یاسین مصطفیٰ ہے اکرم حسین دا ہے, یاسین مصطفیٰ ہے اکرم حسین دا ہے, عرشات ایک خدا ہے عرشات ایک خدا ہے, اکرم حسین دا ہے. اللہ اکبر. اے نا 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 میرا ویکھ ذرا, رسول خدا نے پتر نو چاہیا کدی لب چومتے ہیں, کدی رخسار چومتے ہیں, کدی متھا چومتے ہیں, کدی گلا چومتے ہیں. گلا جو چومے اللہ فرما رہا ہے, اللہ اپنے محبوب دے پاس لے کے جڑی گل کی تھی, زلفائیں تیریاں میں نا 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 تیری نظر شیرے. اللہ رب العزت سونے محبوب دے پاس لے کے جڑی گل کی تھی, آئی زلفائیں تیریاں میں خودیاں پیا کے چمدا رکھ دائیں گر بدن میں شبیر میں وچیندا اے گلا میری بقا ہے اے کرم حسین دا ہے. مینو تیرے نعرے دی قسم ہے, ایک منٹ کھلو, شیر آ گئی سامنے. کلمہ رسول دا پڑھدا ہے, مخالفت حسین کے گھوڑے کی. تو سیر اللہ مولا جانے تے بندہ جانے. انہاں لوگاں دے پاس ڈیک کے کیڑی گل کیتی آئی, مسلم بنے بشریو پڑھدا جو لا الہ اس لا الہ دے اندر سجدہ حسین دا ہے. اللہ ہاتھ اٹھا لبیک یا حسین, زندگی ہوئے جی. ان لوگوں کے پاس ڈے کے کہڑی گل کی, میرا ویخیا بھائی میری اگلی لائن کائنات کی قیمت کی لائن ہے. مسلم بنے بشریوں پڑھ دا جو لا الہ سلا لا دے اندر سجدہ حسین دا ہے, قائم جو لا الہ ہے اکرم حسین دا ہے. قائم جو لا الہ ہے اکرم حسین دا ہے. میں پڑھ لگا بلاغت نبی کی بلاغت.